نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ فرضی نماز با جماعت مسجد ادا کرنے واسطے آوے اللہ انہوں حج دے برابر ثواب عطا فرما دیندے نے۔ اور دوسرے نمبر تے ابو داؤد دے اندر الفاظ موجود نے جیڑا بندہ نفلی نماز یعنی چاشتی نماز دے الفاظ ابو داؤد دے اندر موجود نے، نفلی نماز ادا کرن اپنے گھر دے وچ ایویں مسجد دے اندر آ گیا ہے کہ نفلی نماز بھی مسجد جا کے پڑھ دے ہیں، با جماعت نماز بھی پڑھ دے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے نو بھی اللہ حج دا ثواب عطا فرما دیندے نے، عمرے دا ثواب عطا فرما دیندے نے۔ لہذا چھوٹیاں چھوٹیاں باتاں نے جلدی کریا کرو، اذان ہو جائے اپنی دکان بند کرن دے اندر جلدی کریا کرو، اذان ہو جائے اپنے کم کار نو چھوڑن دے اندر تاکہ نماز جماعت دے نال پڑھ لئیے تے اللہ پاک حج دا ثواب عطا فرما دے۔ روزانہ بندہ 5 حجاں دا ثواب لے سکدا ہے، روزانہ بندہ اللہ پاک دے کول اے نیکیاں لے سکدا ہے، روزانہ بندہ اللہ پاک دے کول اتنا بڑا اجر لے سکدا ہے۔ اور چوتھے نمبر تے جڑی بات میں تساں آپ دے سامنے بیان کرنا چاہنا، حدیث صحیح البخاری دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول کچھ فقراء لوگ آئے، کچھ مسکین لوگ آئے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں لوگاں نو اللہ نے پیسہ دیتا ہے، جنہاں لوگاں نو اللہ نے دولت دیتی ہے، جنہاں لوگاں نو اللہ نے مال دیتا ہے، جنہاں لوگاں کو پیسہ بہت موجود ہے، او لوگ تے ساڈے نالوں اگے نکل گئے نے تے انہاں لوگاں نے تے جنت حاصل کر لئیے۔ کیویں؟ اللہ دے پیغمبر جے اسی نمازاں پڑھ دے ہاں تے نمازاں او بھی پڑھ دے نے، اسی روزے رکھنے ہاں تے روزے وہ بھی رکھ دینے، لیکن ایک ساڑی مجبوری ہے اسی حج تے نہیں جا سکتے، مدینے اسی رہنے ہاں، مکہ جان دا ساڑے کل اخراجات دے پیسے موجود کوئی نہیں، سواری دا انتظام کوئی نہیں۔ اللہ دے محبوب پیغمبر اسی حج تے نہیں جا سکتے، او حج تے جا کے حج والی نیکی ساڑے نالوں اگے ود گئے نے تے حج دا ثواب جنت یعنی انہاں جنت بھی حاصل کر لئیے۔ اللہ دے پیغمبر او خرچ کرن دے اندر ساڑے نالوں اگے ود گئے نے، ساڑے کل پیسے ہے کوئی نہیں، اسی غریب جے بندے ہاں، لہذا اسی انہاں نالوں پیچھے رہ گئے ہاں۔ اللہ دے محبوب پیغمبر او مجاہد بن کے جہاد تے چلے جاندے نے، انہاں کولوں پیسہ موجود ہے، ساڑے کل پیسے کوئی نہیں، اس وجہ تو اسی پیچھے رہ گئے ہاں، او ساڑے کولوں اگے نکل گئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا گھبران دی کوئی ضرورت نہیں میرے یارو، پریشان ہون دی کوئی ضرورت نہیں ہے میرے یارو، کیا میں تانوں ایسا عمل نہ دس دیاں جیڑا عمل تسی کرو اس دن تہاڈے مقابلے چ کوئی بھی بندہ تہاڈے مقابلے دا عمل کر ہی نہیں سکدا، جے تسی او عمل کر لو الا یہ کہ کوئی اور بندہ بھی تہاڈے والا عمل کر لوے، جے تہاڈے والا عمل اور کوئی نہ کرے باقی جڑیاں مرضیاں نیکیاں کر لوے تہاڈے ثواب نو نہیں پہنچ سکدا، تہاڈی نیکی نو نہیں پہنچ سکدا، تہاڈی شان نو نہیں پہنچ سکدا۔ یعنی اللہ پاک تانوں حج دا بھی ثواب عطا فرما دین گے، خرچ کرن دا ثواب بھی عطا فرما دین گے، جہاد دا ثواب بھی اللہ عطا فرما دین گے، اللہ پاک صدقہ و خیرات دا ثواب بھی عطا فرما دین گے۔ جی اللہ دے پیغمبر دسو آپ نے فرمایا ہر نماز تو بعد فرضی نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے 33 مرتبہ الحمدللہ الحمدللہ تے 33 مرتبہ اللہ اکبر تسی پڑھ لیا کرو۔ اللہ خرچ کرن دا بھی ثواب عطا فرما دے گا، اللہ سخاوت دا بھی ثواب عطا فرما دے گا، اللہ جہاد دا بھی ثواب عطا فرما دے گا تے اللہ پاک تانوں حج دا بھی ثواب عطا فرما دے گا۔ لہذا روزانہ دی روٹین بناؤ لوگو، کیڑی کالی پئی ہوندی ہے، کیڑی جلدی پئی ہوندی ہے، سلام پھرے تے سلام تو بعد گلاں نہیں کرنیاں، سلام پھرے تے سلام تو بعد فوری طور تے قبولیت دا میسج کو نہیں آیا ہوندا نا، کئی بندے نا انج موبائل کٹ کے ویندے نے جویں نماز تو فوری بعد قبولیت دا میسج آ گیا، تینوں اننے نمبر مل گئے نے، تینوں اننا ثواب مل گیا، کیڑی ضرورت ہے موبائل کڈن دی؟ سلام پھرے سلام تو بعد ذکر اذکار کریا کرو، سلام تو بعد اللہ دی تسبیح بیان کریا کرو، اللہ دی حمد بیان کریا کرو، اللہ
اللہ دی تکبیر بلند کریا کرو، یعنی الحمدللہ پڑھو، سبحان اللہ پڑھو، اللہ اکبر پڑھو، دیگر اذکار پڑھو۔ جیڑا جیڑا بندہ نماز تو بعد اللہ دی تسبیح بیان کر دے، یعنی سبحان اللہ پڑھ دے، اللہ دی حمد بیان کر دے، یعنی الحمدللہ پڑھ دے، اللہ دی تکبیر بیان کر دے، یعنی اللہ اکبر پڑھ دے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک بھی نو حاجی دے حج دے برابر ثواب عطا فرما دے نے۔ چار عمل ثابت ہوئے، اشراق پڑھنی ہے، حج دا ثواب ملے گا، دوسرے نمبر تے وضو کر کے مسجد دے اندر آنا ہے، اللہ پاک اللہ رب العالمین اس بندے نو حج دے برابر ثواب عطا فرما دیں گے، تیسرے نمبر تے فرضی نماز مسجد دے اندر پڑھن واسطے با جماعت مسجد دے اندر پڑھن واسطے آنا ہے، تے نفلی نماز بھی پڑھن واسطے آنا ہے، اللہ پاک اس بندے نو حج دے برابر ثواب عطا فرما دیں گے۔ اور چوتھے نمبر تے جڑا جڑا بندہ نماز تو بعد اذکار کر دے، اپنی عادت بناؤ لوگو، جے تسی چاہندے ہو غربت دا خاتمہ ہو جائے، اپنی عادت بناؤ لوگو، جے تسی چاہندے ہو گناہاں تو چھٹکارا مل جائے، اپنی عادت بناؤ لوگو، جے اللہ دی جنت دے تسی متلاشی ہو تے پھر اپنی نماز تو بعد اذکار دی عادت بنا لو، اللہ حج دے برابر ثواب عطا فرما دے گا۔